نے میری کان تے اوجھری لیا کے رکھ دیتی ہے جانوار دی اوجھری مینوں او یاد ہے جدو تیفیا گلیاں وچوں میں بھی نکلدا تے لوگاں نے پتھر مارے آئے میرے نالین وی خون نال بھر گیا ہے جی کملی والا فرمایا میرے سینے تے بیٹھا رہے تیرے بیٹھن نال مینوں پرانے دکھ بھول گئے نہیں اے حسین میرے سینے تے بیٹھا رہے تیرے بیٹھن نال محمد نوں پرانی گلاں بھول گئی نہیں تے نال ہی سرکار دے سینے تے آپ اینج لیٹ گئے الٹے لیٹ گئے امام حسین ننی دی عمر ہے تے میرے نبی کدے حسین دا متھا چمدے کدے ہاتھ چمدے کدے رخسار چمدے کدے سینہ چمدے تے حضور کدے سرکار امام حسین دی کنڈ چمدے تے نال ہی نبی پاک دی اکھاں وچ آنسو آ گئے حضرت حسین نے عرض کیتی یا رسول اللہ او سونے یا تسی کیوں رون لگے ہو فرمایا تینو ویک میرے غم مینو بھول گئے ایک دن آئے گا جدو تم یادی زندگی دکھا اج گزارے گا ایک دن ایسا آئے گا کہ تم اپنی رسول اللہ سی ستے ہوئے نے سینے دے حسین لیٹے ہوئے کسے دی ضرورت ہے ایڈی ہستی ایڈی شان ایڈا رتبے والی ہستی دے سینے تے بہ جانا اے اعزاز صرف یا حسن نو حاصل ہے یا حسین نو حاصل ہے تے میرا دل کردا ہے میں تے کچھ پڑھ لیا تے سن تائی تے مان تائی تے ناز ہے اسے وجہ تو افضل شان ہے ملج بالا دلاڑی لگی ہاں ملج بالا دلاڑی لگی ہاں میرے تو ہم پرے رہتے ملج بالا سلام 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 سلام
تعالی و ساس مرحبا خوش حاشی کہتے ہیں حبانہ مبارک علی نبی اولاد علی سید ساجد علی شاہ صاحب گلانی بغدادی تشریف لائے حیاء و ساس مرحبا نعرہ حیدری نعرہ حیدری علی نبی اولاد علی على نبي اولاد علي على نبي اولاد علي اسد علي چھت چھت شریف گلشن نجاب گلشن نجاب توجہ ہے سبحان اللہ ایک باری سبحان اللہ ایک باری ہو رہا ہے اچھا جڑے دورے تھکے بیٹھے نے موڑا کھڑ کے پھر آ چھڑ سال بعد سائیں دی محفل آ رہی عرصے پاک دی تے جو کوئی گھنٹہ لیٹ بھی ہو جاوے تے برداشت کیتا کرو آ جنہاں نے حکومت کڈی آ پچھلی کنے سال اے کنے عرصہ حکومت رہی ہے 16 مہینے تے یار تے 16 مہینے گونیاں نال گتی کرے نے زیداں نال دیہاڑی نہیں کھاندے نے ایک باری ہاتھ چکو ذرا سارے کسی سے ہاتھ کٹے نہیں ہونا چاہیے میں لاجوانہ ڈلے دے یا ڈلے دے میں لاجوانہ دے لڑی لگی ہاں میں لاجوانہ لاجوانا دے لڑی لگی ہاں میرے تو غم مارے رہندے میری آسا امیداں دے میری آسا امیداں دے سدا بوٹے کون ہے جڑا اس بوئے دی برابری کرے کیڑا ہے
جڑا اندی شان دی برابری کرے کائنات وچ کسے دا نانا انہاں دے نانے رنگا نہیں ہے تے کائنات وچ کسے دا بابا انہاں دے بابے رنگا نہیں ہے تے کائنات وچ کسے دا دادا انہاں دے دادے رنگا نہیں ہے او کائنات وچ بڑی بڑی عزت والے لوگ نے اسی ہر فیملی دی عزت کرنے ہیں اسی ہر برادری دی عزت کرنے ہیں پر سن لا ساری برادریاں تکڑی دی ایک پلڑے وچ رکھ دیا جائے تے سید دے انگلی وچوں ایک خون دا قطرہ تکڑی دے دوسرے پلڑے وچ رکھ دیا جائے اے پلڑا پھر وی بھاری ہے اون دی وجہ ہے سید دے خون چ علی دا خون بھی ہے سید دے خون چ نبی دا خون بھی ہے تے سید دے خون چ سیدہ زہرا دی تاثیر بھی ہے نعرہ تکبیر نعرہ رسالت سنو یاد رکھو گے مرتے جانا ہی ہے اگلا سال کنے ویکھیا ہے شاید ساڈی زندگی دا آخری سال ہوے ریکارڈ ہو رہی ہے اے ساڈی زندگی دا شاید آخری سال ہوے صبح شام بڑی لمبی ہے اگلا سال بڑا لمبا ہے اوے سجدہ دی شان دساں تے انہاں نوں منن والے اے سونی تے وی چڑھ کے انہاں نوں من دے میں قبلہ پرسوں ہی پڑھ رہا سی ایک شاندار ایک فرزدق شاعر گزرا کی نام سی فرزدق کی نام سی شاعر تے خانِ کعبے دا طواف پیا کردا بیت اللہ دا یا اللہ جنہ سبحان اللہ کیے انہاں نو اس سال ہی کرا آمین آ علی پتر ساڈا تے کار آیا ہے آ میں پچھلے دن ایک جگہ تے بھائی جان خطاب کیتا یا تے شعر وچوں پڑھا دے اے وی پڑھن لگ گیا او ساڈے ایک دوست شاہ صاحب قبلہ انہاں نے کیا ریا نا کا لاکھ روپیہ جے وی کٹا تے ان دی تڑی درا کے آکھا کہ تو تے مدینے جا مگر جوڑ ساڈا لگا جاندا ہے پر سان برداشت ایک اور پھر سبحان اللہ میں مڑا کہا بھی تو کدھر لاکھ نہ پینا جاوی جانا بھی ہے اکھ انے مڑا سپیشل کھانے کا کے سامنے کھڑے ہو کے میرے میں تصویراں کی تے نال ہڑی دیا کہ شاہ جی میں تہاڈا سلام بھی کیتی کھڑا تے نال اپنا بھی کھڑا ماں تے نہ سمجھی لاکھ نہ پگیا اے نصیب نصیب دی بات ہے جڑا اسے وجہ تو افضل شاد ہے مینو شوق ہے مینو شوق ہے مدینے جاوڑ دا کوئی حسرت دل وچ ہو رہے نہیں ہن مرضی ہے ہن سونے تیری مرضی ہے ساڈا تے کوئی زور نہیں ہن سونے تیری مرضی ہے ساڈا تے کوئی زور نہیں بیت اللہ دا طواف کر دے پے او فرزدق شاعر بھی کرتا بھی حضور قبلہ شرف شاہ صاحب طواف کر رہے ہیں اس ٹائم دا ایک بادشاہ سی جن دا نام سی ہشام
حشام پتر سی عبدالملک دا امجدل شاہ صاحب تاریخ دے بڑے واقف نے اے جاننے بھی او عبدالملک کون ہے ہن سنیا جی حشام پتر سی عبدالملک دا تے عبدل پتر سی مروان دا مروان دا مروان پتر سی حکم دا اے بڑا تکڑا بادشاہ سی پر ہاں اندروں کھوٹا خانے کا وی دا طواف اے بھی کردا پیا دے نال ان دے فوج بھی ہے تے تانوں پتہ ہے کہ خانہ کعبہ شریف دے نال ایک پتھر لگا ہے جنوں سددے نے حجرے اسود کی سددے نے حجرے اسود ان دا کام کی بلا پتھر دا آئی چم دے بھائی آ چما ان دے جلا نے یہ کوالٹی رکھی ہے وہ چمن والے دے سارے سارے گناہ چوس لے لے سبحان اللہ یا اللہ جنہ نے سبحان اللہ اکھی انہ محبت نال انہاں نوں اس سال ہی حجرِ اسود نوں چما دے آمین آمین انہاں نے او چمن واسطے مخلوق کھڑی ہے اوتھے مڑ بھیڑا بڑا ہوندا ہے بھیڑا رش بڑا ہوندا ہے ہر بندے دی تمنا ہوندی کہ میں پتھر نوں چمنا ہے ائیں قریب جا کے زور لا کے تے ممی جدو میں حاضری پیش کیتی ہے تے ممی بڑا اوکھا پڑا تے جس لے او مڑ اوتھے ہوندے ہیں زوراں دی گل ہوندی ہے تے میں تے ہاں مریداں دے ککڑ دا ککڑا دا پڑا ہویا تے جس لے او بھیڑے چ گیا ایدو ایک بندے حبشیہ بڑا تکڑا ہوں نے مارا زور تو میں بیچے ہی پھاس گیا تو میں نالا نہ کہا بھائیو مریدان دے ککڑ کھانے سب کھینے ایتے بڑا ہوں اپنا جا جو بڑا سانیاں دے کرم سن انہوں نے چموا دیتا اے حجرِ اسود چمن واسطے قریب پیا جاندہ سی تو رش بڑا سی تے ایتا رش سی بھی اندی واری نہیں پی آن دی آئی ایک قریب جا کے ایک بندے نو کہندا بھی میں بادشاہ مینوں راہ دے او نہیں پیچھے مڑ کے ویکھا اونے کہ تیرے رنگے چگڑے تے لکھاں پھر دے جس لے واری آ سی چم لے نہیں ہن ٹھاٹ نہ آوے تاں وی سید ذمہ دار ہے اج اے خیال پیا کردا سی بھی انے میرے نال کیتی کیڑی تے اچانک ایک آواز آئی آواز کیڑی آئی ایک بندہ بولیا تے آواز مار کے آندا ہے اوئے اوئے خانے کعبے دا طواف کرن والےو اوئے حجرِ اسود نو چمن والےو اوئے پیچھے مڑ کے ویکھو مڑ کے ویکھو تے انج مخلوق نے انج مڑ کے پیچھے ویکھیا تے ایک جوان ہے جند کپڑے پھٹے ہوئے نے جند سر دی دستار بھی پھٹی ہوئی ہے تے اکھاں وچ نیر تے روندا خانے کعبے ول پیا آندا ہے سنو خانے کعبے ول پیا آندا ہے تے جناب جویں جویں قریب آندا ہے مخلوق راہ چھڈ دی جاندی ہے راہ چھڈ دی جاندی ہے او جوان کسے سے مولا نہیں ہے کسے نال جھگڑیا نہیں ہے تے ٹردا ٹردا حجرِ اسود دے قریب آیا تے اینج قریب ہو کے اس حجرِ اسود نو چمن لگا تے او حجرِ اسود ای اگا واد پیا اینج لگا جویں حجرِ اسود آپ ہی اونوں چمن پیا جاندا ہے اینج کر کے اپنا منہ قریب کر کے تے جناب چمیا تے جدوں جوان پیچھے ہٹیا تے او فرض تک شاعر کھڑا او بولیا اوئے آئے کون ہے اتے تے بادشاہاں دی واری نہیں پیا دی آئے کون ہے جندے واسطے مخلوق نے راہ دے دتے نے تے ایک بندہ بول کے آندا ہے او تو نہیں جاننا ہے تے سن لے اے امام حسین دا پتر ہے جنوں دنیا زین العابدین آندی ہے سبحان اللہ
دنیا نعرہ رسال نعرہ حیدری او جنو دنیا زین العابدین دی اے امام حسین دا بیٹا اے تے نال او نے جڑا تعارف کرایا او نے آکھا اے او شہزادہ اے اے او شہزادہ اے جن علی اکبر کسوا ویکھیا اے او شہزادہ اے جن علی اکبر دے سینے چ برچیاں لگیاں ویکھیاں اے او شہزادہ اے جن قاسم دا ٹکڑے ویکھے اے او شہزادہ اے جن عباس دے بازو قدم ہوندے ویکھے پوچھنا اے کون اے اے ساری کائنات دے گھرانے سب نالو اعلی گھرانے دا قدی نشیش نے سبحان اللہ اے قدی نشیش نے سارے گھرانے وچ والا اچھا ہن میرا ایتھے جملہ ظاہر ہے اجے گل شروع تو ہن ہوئی ہے علی توجہ اس نے زین العابدین ول ویکھ کے نہ تو اونے فرض تک نے قلم چان اونے کہ مڑ ایڈی شان اس ایتھے تے بادشاہ دی گل نہیں منی جی اے ایک جوان آیا ہے جن دے کپڑے بھی پاٹے ہوئے ہیں تے دستار بھی پاٹی ہوئی دھیان دے صاحب نے راہ لے اونے گل نہیں کیتی تے حضرت اسود خود اگا ودھ کے او شہزادے نو پیا چمدا ہے اونے پھر شعر لکھے شاعر سی نا انہیں مر شاعر شعر لکھے سید بھائی جان ساجد شاہ صاحب انہیں جڑے شعر لکھے نا میں پڑھدا رہا تو مر رات لنگ جاسی دیہڑی لنگ جاسی اے مر گیڑے نہیں مکنے شعر دے انہیں جڑی شان لکھی نا تے اے کھڑا سی بیماری پیا شام بادشاہ انہیں آکھا اینوں پکڑو اے جن نے ایندی شان لکھی ہے اینوں گرفتار کرو انہیں گرفتار کر لیا حضرت اشام فرزدق نو اشام نے تے کہنے لگا کہ تیری جان چھوٹ سکتی ہے میری شان وچ لکھ ہے میری شان وچ لکھ ہے اے زین العابدین دی شان وچ نہ لکھانے کا پتہ دسے نا اونے کیاری بول کے آکھا اونے آکھا اشام رسا لایا تے میرے پا گال وچ رسا لایا تے میرے گال پاؤ تو میں نے حسین کعبہ وچ دروو تے میرے سامنے تلوارا بھی رکھو تے میں نے آنکھوں بھی لکھ تو ماں اسی نہیں تو مارنے ہیں آپ نے فرمایا میں گڑیاں وچ دروونا اپنے آپ نے ذلیل ہوندہ برداشت کر رہی سا پر سیدہ دی برابری ہے کسے نے نہیں لیا سکتا ہونے تھے توجہ جملہ نہیں ذہن کر اس نے آکھا کیوں نہیں لیا سکنا ہے اس نے فرزدق بولیا اخے سننا ہے فرزدق بولیا اخے کیوں نہیں لیا سکنا اخے ہے نسل کریموں کی Yeah.
کریم کی لاج بال ہائے فرض دا گرفتار ہو گیا اچھا زندان وچ بند کر دیا شاعر نے زندان وچ بند کر دیا اے حسینیاں تے ظلم پہلے دے دے ہوندے تو پریشان نہیں ہونا اچھا او گرفتار ہو گیا سائیں ٹر گئے حضرت امام زین العابدین پاک اچھا کسے بندے نے جا کے خبر دے دی امام صاحب نے بھی سجنا تہاڈا جڑا مانی آ نا او تے ڈھکا پیا ہے جڑا تہاڈا نام اچھا تھکے بیٹھے ہو بھائی میں گل پوری کراں یا بس ہن بس کریے او جڑا ڈھکا گناہ کے سرکار جڑا تہاڈا غلام سی نا فرض تک فرمایا اکھے او جی پھڑا پیا ہے تے گرفتار ہے تے ڈھکیا پیا ہے زندان وچ ہے اچھا موڑ پسلے آپ نے انج ہاتھ پایا جی اے نسل کریموں کی کون کسے نوں کچھ دے سکدا ہے جے دا کچھ سیدا دیتا ہے منگتے بن کے اس بوئے تے بیٹھے رہیا جی اس دروازے تے منگتے بن کے بنے رہے بیٹھے رہیا جی اللہ دی قسم اے ایتھے پینیاں نوں شہنشاہ بنایا جاندا ہے انہیں انج جیب وچ ہاتھ پایا چن شاہ تے آپ سرکار نے 10,000 دینار کڈھا پریشان نہ ہو ساڈی نگہ چ ہے ساڈی نظر چ ہے اچھا 10,000 دینار گیا نا تے فرض لگنے نے پکڑیا او 10,000 دینار تے ایں ہوا وچ اچھالیو سو تے اچھال کے تے آکھا چوم تے اکھا دے لا کے آکھا اکھے اے سائیاں نو عرض کریں اے تھوڑے سائیاں نو عرض کریں اے تھوڑا ہے سرکار کول پہنچا آپ نے موڑا این جی وچ ہاتھ پایا ہاتھ پا کے موڑتا ہور کڈتا او کیسی جیب ہے جن دے وچوں کڈی آندے نے دتی جاندے نے کڈی آندے دتی جاندے 10,000 ہور کڈیا لی کتا ہو گیا 20,000 کار کلکولیٹر او زمانے دا 20,000 فرمایا جا لے جاؤ اچھا او منگن والے دا بھی ڈھنگ ہونا چاہیے اے ہر بندہ منگ بھی نہیں سکتا تے ہر بندے نوں بندہ دے بھی نہیں سکتا منگن والا بوتھا ہوے منگن والا بوتھا ہوے تے اگو سخیاں دا دروازہ ہوے او منگی جاوے اے دتی جاوے اینج کر کے 20,000 دینار پہنچا نا فردک نے موڑا باب وچ اینج بلند کیتا انہاں نے کہا جا سائیاں نوں اگ توڑے نوں آپ نے دا اور گل تو دا موڑ آیا فرد موڑا ٹا دیتا دا اور آیا پھر دا آیا 50 ہو گیا 50,000 دینار آیا فرد موڑا ٹا دیتا لاکھ دینار زین العابدین دیتا توجہ سیدان دے بوئے تو لبدا کیے لاکھ دینار دیتا حضرت امام زین العابدین سرکار نے تے ہن سنیا جے جسے لاکھ دینار پہنچا تے فرزدک نے اینج کر کے او دینار نا چومے تے چوم کے تھیلی چ پائے او ایتھے تے ہو گئے سر تے آکھا سائیاں نو عرض کری میری طرفوں بھی او آندا سی سجنا جے اسی اے لے تی راضی ہونا سی تے پہلے سٹے تہاڈا دتا ہک ہی بڑا سی لاکھ دا کی کرنا جتھے امام زین العابدین بیٹھے ہون اوتھے آپ دی نالین پئی ہوے اے دا اے لاکھ دینار امام زین العابدین دی جتی تو وار کے ہی سٹ دے
تنار آخی سائیا جے کچھ دینا نے تو ہور دی سبحان اللہ ہور سید دے کمال کیا کہنے سید زادے دے لاکھ دینار ہی سٹے تے جتھے امام زین العابدین بیٹھے سن او جتی دے آلے دوالے ڈھگ لگے پے دینارا دے تے آپ سرکار جس ویلے باہر گئے نا تے آپ نے فرمایا بھی آئے کن آئے کی ہویا بھی ہے انہاں کا سرکار او جڑا تہاڈا غلام سی نا جن دے ول گلے سی او جیل وچ بند ہے انہیں آکھا ہے کہ سرکاراں دی دتی تو وار کے سٹ دیا جی سانو اے نہیں چاہیے اس نے سید آ گیا لہر وچ تے سید اوتھے کھڑے کھڑے آدھا جگہ لایا اے نسل کریم کی لاج والا گھرانا اے یاد رکھو جڑے اس نسل نو کریم سمجھدا اے نسل امام حسین العابدین نے اپنا چوبا اتاریا اتار کے فرمایا جا اے فرزدک نو ساڈا چوبا دے دیوی تے نال آکھی اے فرزدک میں سمجھیا تینوں دولت نہیں چاہیدی تینوں سیدا دا پیار چاہیدا اے آپ نے فرمایا اے چوبا لے جا دے جا کے فرزدک دے گال چ پوا دے نال فرزدک نے آخیا جی جا جنتی بھی ہو گئی جنتی بھی ہو گئی فرزدک جبا پا لیا ہن انہیں اندر بہ کے خط لکھا بادشاہ نے اے ہن مینوں مار دے پھائے لا دے ہن تے سید چھٹ سکدے ہی نہیں اچھا سید امجد علی شاہ صاحب قبلہ چاند دن گزرے نے کہ فرزدک اے حشام مر گیا بادشاہ مر گیا اس تو بعد آیا حسینی بادشاہ یزیدی ہٹ گیا حسینی آ گیا ہن حسینیاں حسینیاں دا پے گیا جوڑ اے وی رہا ہو گیا فرزدک جیل چ رہا ہو گیا گھر گیا گھر دیاں کنداں ڈگیاں ہویاں سن حالات بڑے ماڑے ہیں بڑے مندے حالات سن غربت بڑی آ گئی امام سرکار دا جبا سی گال وچ پایا ہویا ٹردا سی کسے نے بادشاہ نوں دس دتا بھی بادشاہ فرزدک دے گھر دے حالات بڑے ماڑے ہن ان دے کول جبا ہے امام سرکار دا تے او جبا ہے جنت دی سند او جبا ہے جنت دی سند جے کدے جبا لے لوی نا تو جنتی ہو جائے گا اون دے گھر دے حالات بڑے ماڑے اچھا حسینی بادشاہ نے
10,000 دینار گلا بھی ڈبا مینوں دے دے اوناں کہ جا چگل زمانے دے لے آون والے نوں کہن لگا جا لا جا اسی لاکھ کھٹائے ہوئے اچھا لاکھ دینار اونے گلا اونے اٹا دتا اچھا بادشاہاں دی پاور نوں تمن تساں جان دے ہو اینج کر کے اس بادشاہ نے ورکا دیتا تے پنسل دتی انہاں کہ اونوں آکھ ایتھے لکھ لوے آدے ہاتھ نال جتے چاہیں جن بس سیداں دا ڈبا دے دے اچھا فرض کریا جو ورکے ویکھے انہاں کہ نا پیسے دی گل کوئی دے نہیں سکدا جو حسینیاں دا ہن جوڑ پیا کڑا ہے او لون والا ہے اے دین والا ہے اچھا اونے سیدہ قبلہ سید ساجد علی شاہ صاحب پوری بادشاہی دا بادشاہ نے لون دا بھی ڈھنگ ہونا چاہیے تخت سکندری پہ وہ تھوکتے نہیں جن کا ڈیرا لگا ہو محمد کی گلی میں ای پوری بادشاہی دا نقشہ اس بادشاہ نے چار حصے بنائے تے چار حصے بنا کے آکھا ایک حصے دا بادشاہ تو تنہاں دا میں جبا دے جا آپ نے فرمایا نہیں ہے تھوڑا ہے اگو نے پھر بیچارے لکیرا لا کے انہاں کہا ادھی دا تو بادشاہ ادھی دا میں بس سرکار زین العابدین پاک دا جبا دے دے انہاں کہا نہیں دینا انہاں پھر لین لائی تین حصے آکھا تیرے ایک حصہ میرا جبا دے جا انہاں کہا نہیں دینا انہیں پوری بادشاہی دا قبلہ ائی ولیٹ کے نقشہ آکھا تو بادشاہ میں غلام تو آقا میں غلام ساری بادشاہی لے لے پر زین العابدین سرکار دا جبا دے دے آج تقریر میری مک گئی ہے جملے ضائع نہیں کرنے ساری بادشاہی دا بادشاہ تو سارے ملک دا بادشاہ تو اے بادشاہی لے لے چپا سائیں دا مینوں دے دے اینج کر کے سید دے غلام نے اس نقشے نوں اینج اپنی جُتی تے رنگ ٹھٹا مار کے آکھا اے تے ایک بادشاہی ہے کروڑا بادشاہیاں وی ہون تے میں علی دے نال دی دتو تحفے تو وار دیا اسے وجہ تو اسیاں نے کربل دے وارثانو کربل دے وارثانو ساڈا سلام جنت دے مالکانو ساڈا ساڈا سلام ہوئے کربل دے وارثانو ساڈا سلام ہوئے کربل دے وارثانو جنت دے مالکانو ساڈا غازی نو ویکھیا تے نعرے فرات مو
غازی نو ویکھیا تے ویکھیا ویکھیا غازی نو ویکھیا تے غازی نو ویکھیا تے نعرہ فرات بولی او تن دن تے پیاسے مصطفیٰ.